کیا دے گھر خوشیاں ہوئیاں جدوں حسن پاک توں بعد، اور حسن اور حسین دنیا دے پہلے نام نیں۔ اس توں پہلے اللہ نے ایہہ نام اپنی قدرت دے پردیاں وچ چھپائے ہے۔ جدوں زہرا دے گھر ہور آیا ہے نا، انہاں دے نام دے، الحمدللہ رب العالمین، ساڈا ایمان اور ایویں میرا نبی بے مثل، ایویں میرے نبی دی سوہنی آل بے مثل ہے۔ الحمدللہ رب العالمین۔ تاں ہی تاں ایہہ عقیدہ رکھنے ہاں اور ایہہ بیان کردے رہنے ہاں کہ فاطمہ، فاطمہ دے لال سوہنیا، تیری نئیں مثال سوہنیا، فاطمہ۔ کیا کہنے، پیار آ جائے، لطف آ جائے۔ فاطمہ دے لال سوہنیا، تیری نئیں مثال سوہنیا۔ ساڈے لفظ لکھے جان، پچھلا نہیں پڑھ سکدے، جیہڑا مثال سنیا، ذرا میرے نال مل کے کہویا جے۔ فاطمہ دے لال سوہنیا، تیری نئیں، تیری نئیں مثال سوہنیا۔ میرے مولا حسین آئے نیں، میرے حضور خبر ملی، حضور زہرا دے گھر جلوہ افروز ہوئے۔ کوئی بندہ توجہ نال سنے، میرے حضور نے اٹھایا، پتر ماواں دے بڑے بڑے نیں، کسے نوں شاہ جی گڈی دتی ہے، پتر ماواں دے بڑے بڑے نیں، کسے نوں علامہ صاحب، حافظ صاحب دتا ہے نیں۔ کسے نوں باپ نے، کسے نوں ماں نے، کسے نوں پھپھی نے، کسے نوں دادی نے، کسے نوں خالہ نے کڑتی دتی ہے۔ جدوں حسین پاک آئے، میرے حضور نے گود چ اٹھایا، اپنی زبان مبارک کڑتی دے طور تے مولا حسین دے منہ وچ پا دتی ہے۔ اللہ اکبر۔ پھر ویکھن والیاں تے آکھیا ہونا ہے، فاطمہ دے لال تیری نئیں، تیری نئیں سوہنیا۔ الحمدللہ، الحمدللہ، میرے حضور نے کن وچ اذان پڑھی ہے، دوجے کن وچ اقامت پڑھی ہے۔ حسین پہلی خوراک رسول، پہلی آواز اذان رسول۔ کائنات وچ نبی دی اذان دی مثل کوئی نہیں۔ کائنات وچ حسین دی نماز دی مثل کوئی نہیں۔ ذرا پیار تے جوش نال میرے نال چلے آ جے۔ فاطمہ دے لال سوہنیا۔ مصطفیٰ دی آل سوہنیا، مصطفیٰ دی آل سوہنیا، تیری نئیں مثال سوہنیا۔ میرے حضور نے باقاعدہ مؤذن دے طور تے اذان نہیں پڑھی۔ واری حسین پاک دی آئی، میرے حضور نے خود اذان پڑھی ہے۔ حسین لجپال ایڈا ہے، جواب انج دے دتا ہے، نہ تیری اذان بے مثل ہے، حسین دا سجدہ بے مثل ہوئے گا۔ دنیا صبح قیامت تک رہے گی۔ فاطمہ دے لال سوہنیا، تیری نئیں مثال سوہنیا۔ مصطفیٰ دی آل سوہنیا۔ میرے حضور سرکار نے پتر چکیا ہویا۔ حضور محبت فرما رہے نیں، بیٹے نوں اٹھایا ہویا۔ یاد رکھنا، میرے حضور فرماندے نیں، میرے حضور فرماندے، ہر باپ دی اولاد اوہدی پشت چوں پیدا ہوندی اے، لیکن میرے حضور فرماندے نیں، اللہ میرے پتر علی دی پشت چ رکھے نیں اور میرے نسب نوں میری بیٹی فاطمہ چوں ظاہر فرمایا اے۔ حضرات، اس واسطے حضور فرماندے آئے، حسن تے حسین میرے پتر نیں، حضور بے مثال نیں، جیویں حضور دے پتر بے مثال نیں۔ مولا علی فرماندے نیں، مولا علی فرماندے نیں، حسن میرا پتر اے، لیکن سر توں لے کے سینے تک محمد عربی دی تصویر اے، اور میرا پتر حسین سینے توں لے کے قدماں تائیں مصطفیٰ تصویر۔ دوویں بھرا کٹھے کھڑے ہونا، آمنہ دے لال دی پوری تصویر بندے آئے۔ ویکھن والے ویکھ کے آہندے آئے، فاطمہ دے لال سوہنیا۔ کیا بات ہے تہاڈی، میں تہاڈے توں قربان ہو جاواں۔ کیا بات، لوگو، اکو یاد آوے تہانوں کرمیں چ بیٹھیاں ویکھ کے، جنہاں نوں ایتھے گرمی نواسہ رسول دی یاد وچ لگی اے۔ بھلا حشر دی گرمی کدوں لگے گی؟ بھلا قبر دی گرمی کیویں لگے گی؟ جدوں سرکار نواسہ رسول حشر دے میدان وچ جنتی جواناں دے سردار ہون گے، ایہہ سارے لوگ اکٹھے ہو کے آکھن گے، سوہنیا، بڑیاں گرمیاں برداشت کیتیاں نیں۔ جنتی جواناں دے سردار، لج لگیاں دی بھال سوہنیا، لج لگیاں دی بھال سوہنیا، دیر نہیں۔ اللہ اکبر، کیا کمال دا ویلا ہووے گا جدوں حشر وچ مولا حسین، حضور فرمایا، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ جتنے جوان ہون گے، حسن تے حسین انہاں دے سردار ہون گے۔ تے بھائیا رمز دی گل اے، جنت وچ سارے ہی جوان ہونے نیں۔ اللہ اکبر۔ اسی تے انشاءاللہ مولا حسین دے نال ہوواں گے۔ سامنے مولا میدان جد ہووے عملاں دا، میزان جد ہووے، ساڈا رکھنا خیال سوہنا، ساڈا رکھنا خیال سوہنا، دیر نہیں سوہنیا، زہرا لال سوہنیا۔ جو رل کے کربلا چلیے۔ اے عزیزانِ من، کربلا میدان ہووے گا۔ حسین لجپال بادشاہ دے ساتھی ہون گے، نوکر نال ہون گے، تے منظر کی ہووے گا؟ فاطمہ، فاطمہ لال۔ اے عزیزانِ من، نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ پیچھے تک آواز آئے، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ پاک نوں میرے حضور نے گود وچ اٹھایا ہویا اے۔ آؤ ذرا تصور نوں کربلا لے چلو۔ اتوں جبریل امین آ گئے، عرض کیتی، یا رسول اللہ، جیہڑے پتر نال ایڈا پیار پئے کردے او، ایہہ کربلا دے میدان وچ شہید ہو جائے گا۔ ایہہ سنیا نا، میرا پتر شہید ہو جائے گا۔ سرکار دیاں اکھاں وچوں آنسو آ گئے۔ جبریل عرض کردے نیں، سوہنا، جے آکھو تے میں کربلا دی مٹی لیا کے پیش کراں۔ جبریل امین نے کربلا دی مٹی لیاندی اور حضور پیش کیتی۔ او میرے بھائیو، میرے حضور نے مٹی نوں سنگھیا تے فرمایا، کرب و بلا۔ جبریل، اس مٹی چوں دکھ تے تکلیف دی خوشبو آ رہی۔ حضور نے مٹی سنگھی تے فرمایا، خوشبو آ رہی۔ اندر ایتھے آ میرے سامنے۔ ایتھے سجنا میرے سامنے آ۔ ایتھے، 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 ایتھے آؤ میرے یار۔ اے عزیز من، اسی نواسہ رسول دی پاک بارگاہ وچ سلام پیش کرن آئے ہو۔ فقیر دیاں جملیاں تے غور کرو۔ اے عزیز، میرے حسین سرکار دے نانے نے جدوں سنگھیا، عرض کیتی جبریل نے، سوہنیا، ایہہ اس تھاں دی مٹی ہے جتھے کربلا وچ تہاڈا بیٹا شہید ہووے گا۔ مولا حسین صفین توں واپس آ رہے سن تے جس وقت فرات دے کنارے توں گزرے تے فرماندے، یا ابا عبداللہ، مولا حسین دا اسم گرامی ابا عبداللہ الکنیت۔ فرمایا، یا ابا عبداللہ، جدوں اس تھاں تے آویں تے صبر کریں۔ سجنو، صبر تے ساڈے کول نہیں ہوندا، نکے جیہے بندے آں۔ میں حسین بادشاہ توں قربان جاواں تے صبر توں قربان جاواں۔ اے عزیز من، میرے حسین بادشاہ نے وی خبر دتی۔ زہرا پاک نے جدوں ایہہ سنیا تے فرماندے نیں، بابا، جدوں اوہ وقت ہوئے گا، کیا تسی نہیں ہووو گے؟ کیا میں نہیں ہوواں گا؟ کیا علی نہیں ہون گے؟ میرے حضور نے فرمایا، فاطمہ، نہ توں ہوویں گی، نہ میں ہوواں گا، تے نہ ہوسی شیر خدا دا۔ کلی زینب روندی ہوسی، جدوں تکسی حال بھرا دا۔ اے عزیزو، کربلا دا خونی منظر ہے۔ 9 تے 10 دی رات لوگ خوشیاں مناندیاں گزار دیندے۔ میں قربان ہوواں، کربلا دی 9 تے 10 دی رات توں پہلاں جدوں دیگر ہوئی، جدوں دیگر ہوئی نا، دیگر ہوئی، اللہ تہانوں برکت دے۔ میں تہاڈے رون قربان تے تہاڈے قربان۔ اے چیزاں دے غم قربان۔ ممکن ہوندا تے میں تہاڈے ہتھ چمدا۔ رب ذوالجلال دی قسم ہے، مینوں فتویاں دی پرواہ نہیں، مینوں تسی پیارے لگدے ہو جیہڑے میرے مولا حسین دے غم نوں محسوس۔ اے عزیزان من، رات ہون توں پہلاں یزیدی لشکر نے 9 نوں پہلا حملہ کیتا ہے۔ جدوں پہلا حملہ ہویا ہے، میرے عزیزو، پہلے حملے دے ویلے حسین فرمایا، عباس بھرا، ذرا جا، انہاں نوں کہہ اک رات دی مہلت دے۔ عباس پاک گئے، رات دی مہلت لے آئے۔ تو شام ہو گئی۔ فرمایا، بیٹا علی اکبر، اذان پڑھ۔ علی اکبر نے کربلا دے میدان چ اذان پڑھی اے۔ سارے نمازیاں نے تیمم کیتا ہے، امام نے وی تیمم کیتا ہے۔ جدوں نماز پڑھا لئی، زہرا دا لال خیمے چ جلوہ گر ہویا۔ فرمایا، حسین، پاک نے، عباس، میرے سارے یار بلا۔ بیلیو، کسے دے ایڈے کرماں آلے تے وفادار یار نہیں، جیڈے زہرا دے لال دے یار وفادار نیں۔ فرمایا، عباس، میرے یار بلا۔ سارے آ گئے۔ میرے حسین نے خیمے سارے اکٹھے کیتے۔ فرمایا، میرے عزیزو، ایہہ جیہڑے سامنے لوگ نیں، 22,000 لشکر، انہاں دی دشمنی میرے نال ہے۔ جاؤ، اپنی اپنی سواری وی لے لو تے اپنے اپنے اہل و عیال دا ہتھ پھڑ لو، سواریاں لے لو، اپنے اپنے قریہ جات تے اپنی اپنی بستیاں نکل جاؤ، میں حسین تہاڈے تے راضی۔ سارے ساتھی مولا حسین دے چہرے ول پئے تکدے تے خاموش بیٹھے نیں۔ وقفے وقفے نال بیٹھے آئے خیمے چ، سارے 70 ہی تے ہے بس۔ وقفے وقفے نال خیمے چ بیٹھے، جدوں کوئی نہیں ہلیا، حسین فرماندے نیں، علی اکبر بیٹا، خیمے دا پردہ چا ہٹا تے چراغ بند کر دے، شاید کسے شرم تے حیا ہوندی ہووے، نظراں نہ ویکھ۔ اے عزیزانِ من، جدوں پردہ ہٹ گیا، ہنیرا ہو گیا، خیمے چ کجھ ہلن جلن دی آواز آئی ہے۔ تھوڑی دیر توں بعد حسین بادشاہ فرماندے، بیٹا علی اکبر، ذرا چراغ بالو۔ جدوں چراغ جلائے گئے تے خیمے دا منظر بدل گیا۔ جیہڑے پہلاں تھوڑے جیہے دور بیٹھے آئے، تھوڑا تھوڑا ہور نیڑے ہو گئے۔ اللہ اکبر کبیرا۔ حضرت عباس کھڑے ہوئے، اللہ اکبر، عرض کردے، مولا، تہانوں چھوڑ کے ٹر جائیے، کل نوں جے بابے علی پچھیا تاں عباس میرے پتر نوں کتھے کلیا چھوڑیا ہائی، میں کی جواب دیاں گا؟ حضرت محترم، اس طرح اٹھا کے تھوڑا جیہا سائیڈ تے باہر جاؤ۔ ایہہ غم ہی ایڈا ڈاڈھا ہے بھائی، اتوں شدت دا موسم ہے، غم ڈاڈھا ہے۔ باقی حضرات میری طرف توجہ فرماؤ۔ اے عزیزانِ من، میرے دوستو، میرے عزیزو، میرے سجنو، آؤ یاد رکھو، فقیر دی گل ول دھیان کرو۔ کربلا ایڈا ہی ڈاڈھا ہے، کربلا ایڈا ہی دردناک ہے، ایہہ میں کیویں دساں تہانوں، میں کیویں پیا سناواں؟ ایہہ تے حسین بادشاہ دا جگر ہے، ایہہ تے اوہدیاں بچیاں دا جگر ہے۔ اے عزیزانِ من، میرے دوست، حضرت حسین لجپال دے مشیر ساتھی حبیب بن مظاہر، بوڑھے صحابی نیں، چٹی داڑھی ہے، کمر جھکی ہوئی ہے۔ ہو گیا، کردے نیں، مولا، عرض کرنا چاہنا، اج تہانوں چھوڑ کے ٹر جاواں۔ جے قیامت والے دن تیرے نانے پچھیا، صحابی، دس میرا پتر کتھے چھڈیا آئی، میں کی جواب دیاں؟ مولا، اپنے نال رہن دیو۔ فرمایا، ٹھیک ہے، سارے جاؤ، پر جان توں پہلاں نظراں اٹھاؤ۔ جدوں ساریاں نے نظراں اٹھائیاں، حسین بادشاہ حکم ہووے، فرمایا، نظراں اٹھا کے جنت وچ اپنے اپنے محل ویکھ لو، جیہڑے حسین نے اپنے وفاداراں نوں دتے نیں۔ ایہہ نہ آکھیا جے غریب حسین آ، دتا کجھ نہ۔ رات ہو گئی۔ فرمایا، جاؤ آخری رات تسبیحاں پڑھ لو، عبادت کر لو۔ پھر اپنی بھین نوں بلا لیا۔ سیدہ زینب آئیاں نیں، حسین پاک نے ڈھو لائی ہوئی ہے۔ اٹھ دے پلانے نال سر زانواں تے رکھیا ہویا ہے۔ اتوں بھین خیمے وچ داخل ہوئی ہے۔ میرے حسین نے اپنی 4 سال دی دھی چا لئی، موڈھے نال لا لئی، سورہ مزمل پڑھی اے۔ تے بھین نوں فرماندے نیں، بھین زینب، میرا امتحان اج مک جانا ای، تیرا امتحان شروع ہونا ای۔ حسین صابر دی بھین، کوئی ایہہ نہ آکھے نہیں کیتا۔ بھین، میرا امتحان مک گیا، تیرا امتحان شروع ہے۔ اک امانت تیرے سپرد کرنی ہے۔ بھرا حکم ہووے، بھرا بھیناں نوں اپنیاں دھیاں دیندے رہندے نیں، پر اوہدا رنگ ہور ہوندا ہے۔ اج منظر کربلا دے خیمے وچ ہور اے۔ اپنی 4 سال دی دھی بھین دی گود وچ پا کے، حسین بادشاہ، میری دھی دی حفاظت کریں، میں سینے نال لا کے رکھی ہوئی ہے۔ میری دھی نوں کلیاں سون دی عادت نہیں۔ میری دھی نوں میں سورہ مزمل دیاں لوریاں دے کے سنانا۔ میری دھی دی حفاظت کریں۔ بھین نوں وصیتاں کی، بھین نوں وصیتاں فرمائیاں۔ جدوں وصیتاں کر لئیاں، پتر علی اکبر نوں بلایا، وڈا پتر، رازدار، مشیر۔ فرمایا، پتر، ہک واری کربلا آ جا، ذرا میدان دا جائزہ لے کے آ۔ میرے مولا حسین گئے، مصلے تے تشریف فرما ہو گئے۔ جناب علی اکبر میدان ول گئے۔ حسین نوافل ادا کردے رہے، تسبیح پڑھدے رہے۔ کتاباں چ آؤندا ہے، 24 گھنٹیاں چ 1000 نفل روزانہ مولا حسین پڑھدے آئے، قرآن دی تلاوت کردے آئے۔ مصلے تے تشریف فرما نے، اتھوں علی اکبر داخل ہوئے، عرض کیتی، السلام علیک یا ابا عبداللہ الحسین۔ آپ فرماندے نے، بیٹا دسو کربلا دے میدان دا کی عالم ہے؟ عرض کردے نے، بابا منظر ویکھیا ہے، میدان صاف ہے، بس ہک گل بڑی عجیب تکی ہے۔ فرمایا، بیٹا کی تکیا ای؟ عرض کردے نے، بابا ہک پردے دار ڈٹھی ہے، جیہڑی کربلا دی ریت نوں اپنی چادر دے پلو نال صاف کردی آئی۔ میں تن واری بلایا ہے، نہیں بولیاں۔ بابا ہیبت توں قریب نہیں گیا، میں واپس آ گیا۔ حسین سنیا، میرے مولا مصلے تے رون لگ پئے۔ کوئی درد والا ہووے تے جملہ سمجھ جائے۔ فرماندے نے، بابا روندے کیوں؟ فرمایا، بیٹا، جویں توں اپنی ماں نوں پیارا ہے، ایویں تیرا حسین بابا اپنی ماں زہرا نوں پیارا ہے۔ ہر ماں دا پتر اپنی ماں نوں پیارا ہوندا ہے، لیکن حسین دی ماں نوں کوئی حسین نال وکھرے پیار۔ اے عزیزانِ من، انشاءاللہ سب دیاں ماواں سلامت ہون، جنہاں دیاں ماواں گھر نے، انہاں دیاں ماواں دی خیر ہوئے، جنہاں اپنے پتر تیار کر کے 10 محرم دے ذکر واسطے بھیجے، انہاں ماواں دی خیر ہوئے، انہاں بھراواں دیاں بھیناں دی خیر ہوئے، انہاں دے باپ دیاں دھیاں دی خیر ہوئے۔ لیکن گل حسین دی امی دی پیا کرنا۔ حسین بادشاہ فرماندے نے، بیٹا، او میری ماں فاطمہ ہے، جیہڑی کربلا دے میدان نوں اپنی چادر نال صاف پئی کردی ہے۔ جدوں میرا گھوڑے گرے، شالا میرے پتر نوں کوئی ریگستان دا کنکر نہ چبھ جائے۔ ہائے ماں دا پتر حسین۔ فجر ہو گئی، پیاسیاں سیدزادیاں نے فجر دی نماز حسین پاک دے پچھے پڑھی ہے۔ علی اکبر نے کربلا دے میدان وچ اذان پڑھی ہے، اللہ اکبر، اللہ اکبر۔ سید دی آواز گونجی ہے۔ اللہ نے کربلا نوں کربلائے معلیٰ بنا چھڑیا ہے۔ حضرات محترم، جدوں جنگ شروع ہوئی، اللہ اکبر، میرے مولا حسین نے اتمام حجت واسطے خطبہ دتا ہے، سوائے حر توں کسے دے دل چ گل نہیں آئی۔ لیکن میرے حسین بادشاہ نے جدوں جنگ دا آغاز کیتا تے وفادار مرید عرض کردے نے، مولا، اندر رویا جے، پہلے مرید قربان ہون گے۔ مولا حسین دے مریداں دے ہوندیاں کسے سید نوں تکلیف نہیں آئی۔ جدوں مرید سارے شہید ہو گئے، ہن واری زہرا دے بچیاں دی آ گئی۔ اللہ اکبر۔ زینب پاک نے، زینب عالیہ نے اپنی جوڑی عون محمد پیش کیتی۔ اللہ اکبر۔ پھر وفادار عباس چلے، پھر سید واری واری نال دین توں قربان ہوندے گئے۔ اک منظر بڑا عجیب آیا ہے۔ جدوں 19 سال دا جوان، میرے امام حسن دا پتر، جیندا نام شہزادہ قاسم ہے، حسین بادشاہ دے خیمے چ آئے۔ آ کے عرض کردے نیں، چچا جی، مینوں جنگ وچ جان دی اجازت دیو۔ اس ویلے میرے حسین بادشاہ فرماندے نیں، پتر نا، توں میرے بھرا دی نشانی ایں۔ میں پتر قربان کرواواں گا، پر تینوں نہیں جان دیاں گا۔ میرا بھرا حسن دی نشانی، میرے بھرا حسن دی تصویر ہے، میرا بھتیجا ہے، نہیں جان دینا۔ حضرات، کوئی جملہ درد نال سنن والا بندہ ہووے تے سماعت کرے۔ جگر تے ہتھ رکھ کے فقیر دا جملہ سنیا جے۔ عرض کیتی، مولا، ایہو ہی تے میں سوچی بیٹھا کہ قیامت والے دن میرے بابے حسن پچھیا، میرے حسین دے پتر شہید ہو گئے، توں کیوں نہ گیا؟ تے میں کی جواب دیساں؟ اتوں سیدہ زینب آ گئیاں۔ جدوں بھتیجے تے چاچے دا مکالمہ سنیا تے زینب فرماندیاں نیں، قاسم پتر، اوکھا ویلا آوے، اودوں تعویذ کھولیا جے۔ پترا، توں اوکھا کیہڑا ویلا ہونا؟ کھول تعویذ، پتہ تے لگے میرا بھرا کی وصیت کر گیا ہے۔ جدوں تعویذ کھولیا تے حسین بادشاہ دے وڈے بھرا نے اندر تحریر لکھی ہوئی ہے، قاسم بیٹا، میرے بھرا تے اوکھا ویلا ای، جا قربان ہو، تیرا بابا راضی ہوئے گا۔ اس ویلے حسین پاک نوں وی اجازت دینی پئی۔ زینب پاک تشریف فرما ہو گئے، تیراں نال چھلنی ہو کے آواز ماری، چاچا ہک واری دیدار کرا۔ میرے مولا حسین آئے، بھتیجے نوں چکیا ہے، میں کیویں بیان کراں؟ حسین نے کیویں بھتیجا اٹھایا ہے، خیمیاں وچ دلہے نوں لیا کے رکھیا ہے۔ اج دلہے دی بارات خون دی مہندی لا کے جدوں کربلا دے خیمیاں وچ آئی ہے، حسین نے ایہہ دکھ اجے بھلایا نہیں۔ جوان پتر تیار نظر آیا۔ فرمایا، علی اکبر کتھے چلیا ایں؟ بابا، میں وی کربلا جانا ہے۔ وقت قلیل ہے، گل بڑی طویل ہے، پر حسین دا پتر جیندا نام علی اکبر ہے۔ میرے حسین دا پتر لڑائی لڑدا پیا ہے، کتاباں چ ایویں لکھیا جنگاں ہوئیاں نیں، پر میں نہیں جے مندا جنگاں ہوئیاں نیں۔ میں تے آہنا طاقت ہوندیاں انہاں زور نہیں لایا، تے ٹر گئے من رضائیں دنیا توں۔ پاسے رہ گئے دین دنیا دے سائیں۔ میرے مولا حسین دا پتر جدوں گریا ہے، سینے وچ برچھی لگی ہوئی ہے، اپنے بابے نوں آواز ماری ہے، بابا ذرا دیدار کرایا جے۔ اگر کوئی برداشت نہ کر سکے تے ناراض نہ ہونا، گل بڑی ڈاڈھی ہے۔ پتر جوان نے آواز ماری ہے، مولا حسین آئے نیں، پتراں دیاں لاشاں تے شالا بڈھا باپ نہ آوے۔ اللہ اکبر۔ پر جدوں حسین آئے، پتر دی لاش تے گھوڑے دوڑدے، کدی گھوڑے انج دوڑدے، کدی گھوڑے انج دوڑدے۔ گھوڑیاں دیاں ٹاپاں وچوں آواز آندی پئی ہے علی اکبر دی، بابا ذرا چھیتی آ، بابا ذرا چھیتی آ۔ آئے میرے حسین دا جوان بیٹا کربلا دی خاک وچ رل گیا۔ میرے حسین کدی اس طرف ہوندے تے ایدے وی گھوڑے، کدی ایدے ہوندے تے ایدے گھوڑے، پتر دی آواز کربلا دی ریت ہو گئی۔ بابا چھیتی آؤ۔ میرے حسین سرکار، کتاباں چ لکھیا اے جی، مقتل دیاں کتاباں چ لکھیا اے، مولا حسین سرکار نے جدوں للکاریا یزیدیاں تے گھوڑے دوڑا کے گدڑ نس گئے، زہرا دے چمن دا پھل کربلا دی ریت وچ رلیا پیا۔ میرے مولا حسین نے پتر اٹھا کے جھولی چ رکھیا۔ اگر میرے الفاظ میرا ساتھ نہیں دیندے تو معاف کرنا، میں سید ہاں۔ میرا وجود تے میری اکھ، میری زبان میرا ساتھ نہیں دیندی۔ بھئی منظر بڑا عجیب ہے۔ اے عزیزانِ من، اے میرے ساتھیو، میرے عزیزو، اج سانوں ڈاڈھی گرمی لگدی ہے، پر میں کربلا دی گرمی دی گل پیا کرنا۔ میرے حسین نے پتر جھولی چ رکھیا ہے، ویکھیا تے 18 سال دے پتر دے سینے چ برچھی کھبی ہوئی ہے۔ 22 سال دا پتر ہے، 56 سال دا باپ ہے۔ کتاباں چ آوندا ہے، دوویں ہتھ برچھی نوں پائے نیں، زور لا کے کھچیا ہے۔ برچھی کلی نہیں آئی، جوان دا جگر وی نال آیا ہے۔ علی اکبر ہائے کیتی ہے، پتر دے سینے تے ہتھ رکھ کے۔ حسین فرماندے نیں، بیٹا، کوئی آخری گل ہے تے بول۔ کوئی بھین دا بھرا بیٹھا ہووے تے سن لے۔ علی اکبر فرماندے نیں، بابا، تیرے پتر نوں برچھی دی درد کوئی نہیں، پر جدوں مدینیوں ٹریا، اک بھین نال وعدہ کیتا، تینوں واپس آ کے لے جاساں۔ مینوں بھین نال کیتا وعدہ یاد آئے۔ میری بھین اڈیکدی ہوسی۔ بابا، اللہ دا ولی اے، اک واری مدینے والی بھین دا دیدار کرا۔ میرے حسین پاک نے پتر دا سر چکیا ہے، ہتھ سامنے کیتا ہے، فرمایا، بیٹا، ذرا اندروں ویکھ۔ جدوں علی اکبر نے نظر ماری ہے، مدینہ نظر آیا ہے، مدینے دا شہر نظر آیا ہے، مدینے شہر دی پیراں والی سیداں والی گلی نظر آئی ہے۔ سیداں والی گلی وچ زہرا دا گھر نظر آیا ہے۔ ہک بھین بوہے تے بہہ کے آہندی ہے، ویرا، جیہڑی پچھلی رات گزری ہے، مینوں اک بڑی عجیب خواب آئی ہے۔ جنگل بیابان ہے، مینوں کٹے ہوئے لاش نظر آئے، مینوں کٹیاں ہوئیاں گردناں نظر آئیاں نیں۔ میں اپنی پھپھی نوں روندیاں ویکھیا ہے۔ زہرا دی پوتی بول کے کہہ رہی ہے، حسین دی دھی کہہ رہی ہے، راتیں ستیاں مینوں خواب اک آئی اے، روندی ڈٹھی جنگلی میں زہرا دی جئی۔ بابا، مینوں خواب بڑا عجیب آیا۔ ویرا، میں رات دی بڑی پریشان ہاں۔ راتیں ستیاں مینوں خواب اک آئی اے، روندی ڈٹھی جنگلی میں زہرا دی جئی۔ فرمایا، بابا، ذرا مدینیوں ویکھو، کی نظر آیا؟ شہزادے ویکھیا، علی اکبر ویکھیا، مولا حسین ویکھیا۔ بھین کھلو کے آہندی اے، سب پردیسی وطنی آئے، توں وی اکبر موڑ مارا، وعدہ کر کے ماں دیا جایا۔ میری ماراں۔ علی اکبر فرماندے نیں، بابا، مینوں برچھی دا دکھ نہیں، پر بھین دی جدائی دا دکھ اے۔ فرمایا، بیٹا، توں اپنی نبھا، او اپنی نبھائے۔ حضرات، کتاباں چ لکھیا اے، حسین نے پتر نوں سینے نال لایا، کربلا وچ چلے نیں، پورا پتر نہیں اٹھایا گیا، پورا پتر نہیں اٹھایا گیا، قدم زمین تے، سینہ سینے نال، ٹردے جاندے نیں۔ دنیا ویکھ کے حیران اے، دنیا ویکھ کے حیران اے، حسین تیرا صبر۔ پھر کربلا نے اک او منظر وی تکیا اے، جدوں زہرا دے لال نے آخری سجدہ کیتا۔ تیراں نال چھلنی وجود اے۔ اللہ اکبر کبیرا۔ تیراں نال چھلنی وجود اے۔ سر سجدے وچ۔ تاریخ ویکھ کے آہندی اے، جس نے حق کربلا میں ادا کر دیا، گھر کا گھر سب سپرد خدا کر دیا۔ وفا کر دیا، اس حسین ابن حیدر پہ۔ بڑی مصطفیٰ جانے۔ مصطفیٰ جانے۔ اسٹیج توں تھلے رہو، اسٹیج توں تھلے رہو سارے، مہربانی، اسٹیج توں تھلے ہو جاؤ سارے، اسٹیج توں تھلے ہو جاؤ، بڑی مہربانی۔ مصطفیٰ جان رحمت۔ سارے مل کے کہہ لو، سلام یا حسین، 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 سلام یا حسین۔ کربلا دی تتی ریت، زہرا دے لال دا سجدہ۔ سجدے تو سب نے کیے، سجدے، سجدے تو سب نے کیے، تیرا نیا انداز ہے۔ تو نے وہ سجدہ کیا جس پر مصطفیٰ کو ناز ہے۔ سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ کربلا کی خاک پر کیا آدمی سجدے میں موت رسوا ہو گئی سجدے میں۔ مل کے کہیے، سلام یا حسین، سلام یا حسین۔ میرے حسین بادشاہ آخری ویلے اپنے عزیزاں کولوں رخصت لئی اے، ساریاں نوں ملے۔ بس آخری تن جملے۔ جدوں ساریاں توں رخصت لئی اے، ساریاں نوں ملے نیں، مل کے میں قربان جاواں، جدوں تیار ہوئے۔ اللہ اکبر۔ اے عزیزانِ من، سجدہ ساریاں نے کیتا اے۔ حسین بادشاہ، میں تیری بادشاہی توں قربان ہوواں۔ اس گرم ماحول وچ ایہہ لوگ جیہڑے بے ہوش ہو رہے نیں، انہاں دا عشق ہے، انہاں دی محبت۔ اے عزیزو، اے ساتھیو، بندہ فقیر تہاڈے تے خالی آخری جملے پیش کرنا۔ اے عزیزانِ من، میرے مولا حسین سرکار کربلا دی ریت تے سجدہ ریز نیں۔ شمر کا خنجر گلوئے خشک پر چلتا رہا، شمعِ حق روشن نہیں، حق کا دیا جلتا رہا۔ میرے حسین نے سجدے وچ شہادت دا رتبہ حاصل کر کے ساریاں نوں پیغام دتا ہے، نانے دے امتیو نماز نہ چھڈیا جے، نانے دے امتیو دین نہ چھڈیا جے۔ اس وچ اج 15 صدیاں بعد وی پیش کر رہے ہیں، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ فیضانِ آلِ امام جعفر صادق ہے، بجواں شریف دی دھرتی توں کھلو کے پورے پاکستان دے سنی کربلا ول تصور کر کے کربلا والے سید نوں سلام پیش کر رہے ہیں، سلام یا حسین۔ بھیناں تے بھراواں دا سلام ہووے، ماواں دے پتراں دا سلام ہووے، ماواں دیاں بیٹیاں دا سلام ہووے، عزت والیاں بیویاں دے شوہراں دا سلام ہووے۔ میریاں بیٹیاں، میریاں ماواں، میریاں بھیناں دور دراز توں سفر کر کے آئیاں بیٹھیاں، حسین بادشاہ دی بارگاہ چ انہاں دا سلام ہووے۔ بوڑھیاں تے جواناں تے بچیاں دا سلام ہووے۔ سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين۔ میرے مولا، میرے اک سجن ایسا میرے سامنے کھڑے نیں، مولا حسین دے پتراں دا صدقہ انہاں نوں پتر عطا فرما۔ میرا ہور میرے جیہڑے بیلی جنہاں کول اولاد نہیں، انہاں ساریاں نوں اولاد عطا فرما۔ یا اللہ، اتنے تیرے حسین دے عاشق، تیرے نبی دے دیوانے کھڑے نیں، کوئی انہاں وچ عاشق ہووے گا، میرے مولا اپنے محبوب دا صدقہ، اس عاشق دا صدقہ، جنہاں کول اولاد نہیں، انہاں نوں اولاد دے، جنہاں کول دھیاں نہیں، انہاں نوں دھیاں دے، جیہڑے بیمار نیں، انہاں نوں صحت دے، جیہڑے بھکھے نیں، انہاں نوں رزق حلال دے، جیہڑے تنگ دست نیں، انہاں دی تنگ دستی دور فرما دے۔ میرے مولا، عزیز زیدن صاحب دی صحت واسطے دعا ہے، انہاں نوں صحت عطا فرما۔ ملک محمد امیر اعوان صاحب حافظ آباد ساڈے بڑے پیارے دوست نیں، بیمار نیں، میرے علاج نوں انہاں نوں صحت۔ میرے مولا، اور بھی میرے جتنے بچے، میرے بھائی، میرے بزرگ، نوجوان دور دراز توں چل کے آئے، اگر کوئی بیمار ہے، کسے دا عزیز بیمار ہے، صحت دے۔ اگر کوئی بھوکا ہے تو رزق حلال عطا کر، اگر ہے تو دور فرما۔ میرے مولا، آستانے جتنے مرید نیں، جتنے خادم نیں، جتنے محبت کرن والے نیں، دور دراز توں چل کے آئے نیں، محنت کیتی نیں، کوشش کیتی نیں، انہاں دا آنا جانا قبول فرما۔ میرے مولا، میرے جتنے بچے، میرے جتنے بھائی، میرے جتنے عزیز، میرے سنگی تشریف لائن، سب دا آنا قبول فرما۔ حسینیت ساڈا نذرانہ قبول فرما۔ جیہڑے بچے بے ہوش ہوئے، میرے مالک، انہاں نوں صحت عطا فرما۔ جیہڑے غم نوں زیادہ محسوس کر رہے، میرے مولا، انہاں نوں تندرستیاں عطا کر، انہاں دی تالیف قلبی فرما۔ آئندہ سال ہور بڑھ چڑھ کے سانوں مولا حسین دی بارگاہ وچ نذرانہ پیش کرن دی توفیق نصیب فرما۔ میرے مولا، جتنے میرے بھائی، جتنے میرے بچے دور دراز توں سفر کر کے آئے، انہاں دا آنا جانا قبول فرما۔ میرے مولا، اپنے محبوب دا صدقہ، ہمیں دنیا میں کوئی غم نہ ہو، پر غم حسین میرے دل سے کبھی کم نہ ہو۔ جیہڑے انتظامیہ دے افراد نیں، یا اللہ جیہڑے لنگر لے کے آؤندے نیں، جیہڑے لنگر وچ معاونت کردے نیں، لنگر پلاندے نیں، لنگر کھلاندے نیں، جیہڑے بچے راہواں وچ پانی پلا رہے نیں یا انتظام کردے نیں، میرے مولا انہاں نوں برکت عطا فرما۔ یا مولا جیہڑے سنگی ٹینٹ لاندے نیں، فیصل آباد توں آ کے، انہاں نوں اجر دے دے۔ یا اللہ جیہڑے بھائی ساڈے کول ساؤنڈ آپریٹ کردے نیں، الہی انہاں نوں برکت دے۔ میرے بچے، میرے عزیز، میرے ساتھی، میرے یار بیلی کسے مشکل وچ نیں، پریشانیاں نیں، دور کر دے۔ یا مولا جیہڑے بچے طالب علم نیں، انہاں دے علم وچ برکت و اضافہ فرما دے۔ یا اللہ جیہڑے بے روزگار نیں، انہاں نوں روزگار عطا فرما دے۔ جو جو بچے دعائیں واسطے کہہ رہے نیں، مولا سب دیاں دعائیں قبول فرما لے۔ یا مولا جیہڑے اگلے سال لنگر دی نیت کر رہے نیں، انہاں نوں وی برکت عطا فرما۔ جیہڑے بیرون ملک بیٹھے سنگی نیں اور ساڈے نال محفل وچ شریک نیں، الہی انہاں نوں وی برکتاں عطا فرما، انہاں سجناں نوں خیراں عطا فرما، انہاں تے راضی ہو جا۔ میرے مولا جتنے میرے بھائی، سنگی، یار بیلی، سجن موجود نیں، انہاں ساریاں نوں خیر عطا کر دے۔ میرے اہلیان خدمت تے اپنی رحمت نازل فرما دے۔ یا مولا جتنے میرے بچے آئے نیں، ساریاں نوں خیریت نال گھر تک پہنچا دے۔ میرے مالک مولا، اپنے محبوب دا صدقہ، جیہڑی میں گرمی برداشت کیتی ہے، ساڈے جتنے فوت ہوئے نیں، جتنے بھائی کھڑے نیں، جیہدی ماں فوت ہوئی ہے، جیہدا بابا فوت ہویا ہے، جیہدا بھرا، جیہدی دھی، کوئی وی عزیز فوت ہوئے نیں، انہاں ساریاں نوں ایصال ثواب کرنے آں، مولا انہاں تے راضی ہو جا۔ میرے مولا کریم۔